مبارک مرکز نور الاسلام دے اندر شیر ربانی محترم جناب حضرت مولانا طاہر محمود ربانی صاحب انشاءاللہ 31 مارچ دا خطبہ جمعہ ارشاد فرمان دے۔ اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں، انہوں یار تھوڑا یہ کھول دے، شیر آ رہا ہے تو تھوڑا یہ کھول دے۔ شیر اہل حدیث، للکار اہل حدیث محترم جناب حضرت مولانا منظور احمد بھٹا صاحب، ان کے آنے سے پہلے ان کا استقبال ہونا چاہیے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت محمد الرسول اللہ، نعرہ رسالت محمد الرسول اللہ۔ شہر اسلام حضرت مولانا منظور احمد بھٹا صاحب، شہر اسلام حضرت مولانا منظور احمد بھٹا صاحب۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد فوز باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ورفعنا لک ذکرک، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ مختصر حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جو پوری کائنات دا خالق ہے، مالک ہے، حاجت روا ہے، مشکل کشا ہے، جو تینوں اور مینوں زندگی دین والا ہے، عزت دین والا ہے، شہرت دین والا ہے، اولاداں دین والا ہے، تندرستی دین والا ہے، حجر و شجر بنان والا ہے، جو تینوں اور مینوں اپنے گھر چ بلان والا ہے، جو تینوں اور مینوں تندرستی دین والا ہے، اس رب العالمین واسطے اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے، جو پوری کائنات دا رہبر بن کے آئے، رہنما بن کے آئے، پوری کائنات نالو اعلیٰ بن کے آیا ہے، پوری کائنات نالو عرفہ بن کے آیا ہے، پوری کائنات نالو حسین بن کے آیا ہے، جو دعوت اعلیٰ لے کے آیا ہے، محبت اعلیٰ لے کے آیا ہے، معیار اعلیٰ لے کے آیا ہے، کردار اعلیٰ لے کے آیا ہے، دعوت اعلیٰ لے کے آیا ہے، بیان اعلیٰ لے کے آیا ہے، قرآن اعلیٰ لے کے آیا ہے، قبیلہ اعلیٰ لے کے آیا ہے، صحابہ اعلیٰ لے کے آیا ہے، گھرانہ اعلیٰ لے کے آیا ہے، جو بیٹھے تے قرآن بن جائے، زلفاں کھولے قرآن بن جائے، کملی اوڑے قرآن بن جائے، آسمانہ بنے انگل مبارک اٹھائے، چند دو ٹکڑے ہو جائے، چہرہ مبارک اٹھائے، اللہ قبلہ تبدیل کر دے گا، لوٹے جو ہتھ بار کڈے، پن چشمے جاری ہو جان، گو نو کلمہ پڑھائے، گو کلمہ پڑھنا شروع کر دے وے، درختاں دے کولوں گزرے، درخت چوکے سلام کرن، درخت نو بلائے، درخت میرے نبی دے قریب آ جائے۔ تیرے میرے پسینے دے اندر بدبو ہی بدبو ہے، میرے آقا دے پسینے دے اندر خوشبو ہی خوشبو ہے، تیرے میرے لب دے اندر وبا ہی وبا ہے، میرے مدنی دے لب دے اندر شفا ہی شفا ہے۔ محبوب دا لب کوڑے کھوچ پہ جائے، کوڑا کھو میٹھا ہو جائے، جابر دی ہانڈی چ پہ جائے، 1400 صحابی کھا جان، حضرت قتادہ دی ٹوٹی لت تے لگے، لت ٹھیک ہو جائے، اکھ دے ڈیلے تے لگے، اکھ ٹھیک ہو جائے، ہنیری رات دے اندر ڈینگی دی چھڑی، میرا نبی پکڑائے، کھجور دی سکی چھڑی، میرا نبی پکڑائے، 10 گز اگاں روشنی، 10 گز پیچھاں روشنی، کرولی بھر کے پانی دی بیمار نو پلا دے وے، بیمار ٹھیک ہو جائے۔ درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے، رجوال دے زندہ دل نوجوانوں، بھائیوں، بزرگوں، معززات، روحانی ماں اور بہنوں اور بیٹیوں، میری دلی دعا ہے اللہ رب العالمین ساڈی اج دی حاضری
اپنی بارگاہ قبول فرما کے ذریعہ نجات بنائے. اچھی آمین کہتے میں دعا گو ہاں استاد محترم جنہاں دی محنت دے نال کاوش دے نال کوشش دے نال اللہ دا گھر بنیا. اللہ دے گھر بنا سارے ہی لیندے نے، جڑا آباد کردا ہے نا میں انہوں سلام کرنا. آباد کدوں ہوندے نے جدوں دنوں دیاں نفرتاں نہیں ہوندیاں. آباد اللہ دے گھر ادوں ہوندے نے جدوں اس جگہ تے کسے دی عزت نو مجروح نہیں کیتا جاتا. اتھوں جدوں بھی آواز آئے یا رب دے قرآن دی آوے یا کملی والے مصطفیٰ دے فرمان دی آوے. میرے دوستو، میرے بھائیو، میرے بزرگو، شگرد دا پتہ لگدا ہے او دی قابلیت تو. شگرد قابل ہوئے نہ پتہ لگدا ہے دا استاد چنگا ہے. مسجد آباد ہوئے پتہ لگدا ہے دا خطیب چنگا ہے. میری گل سمجھ آ گئی؟ میں دعا کرنا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرمائے. میں انشاءاللہ تعالی جنی دیر تک رب نے بلایا میں انشاءاللہ بولدا رہاں گا. ہوندا ہو یہ جو اللہ چاہے، جو انسان چاہے وہ نہیں ہوندا. میں اللہ دے قرآن میں چھوٹا جا مقام تواڈے سامنے تلاوت کیتا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. میں اگلے دن ایک کتاب پڑھ رہا سی. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تو پہلے 350 سال. کنے سال؟ 350 سال عیسائی پادری یمن دا بادشاہ او دے کول گئے کہ اے اسی حضرت عیسیٰ علیہ السلام دی تبلیغ جڑی ہے نا انہاں دی کتاب دی مختلف علاقیاں میں جا کے کرنی ہے تے اسی چاہنے ہیں تو ساڈا ساتھ دے میں ساڈے نال جا کے سفر کریں. بادشاہ نے اپنی جگہ تے قائم مقام ایک بادشاہ بنایا. کہنے لگا بھئی میرے واپسی آن تک تو میری بادشاہی دا تو بادشاہ ہے. میں ان دعوت تبلیغ لے کے حضرت عیسیٰ علیہ السلام دی کتاب دی میں ہن علاقے دے اندر لوگاں تک پیغام نال جا کے پہنچاؤں ہے. پادری چل دے جس وقت یسرب دے علاقے چاہے نا یعنی مدینے دے علاقے چاہے پادریاں نے ادھروں کتاب دا مطالعہ کیتا اثرات ویکھے تے بادشاہ نو کہنے لگے بادشاہ سلامت ہن تو جانا تے جا اسی ہن ایتھے ہی رواں گے. بادشاہ کہنے لگا کیوں؟ آکھیا ساڈی کتاب دے اندر جو اثرات لکھے نے نا ایتھے وہ نبی آئے گا یہی ان دی آخری قیام گاہ ہوئے گی وہ دا نام محمد وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اجے سونے نبی دنیا تے نہیں آئے 350 سال پہلا. بادشاہ کہنے لگا بھی نہیں کرو جی اگر تسی ایتھے رہنا ہے تو میرا پیچھا کی کام ہے میں بھی اس نبی دا انتظار کراں گا. بادشاہ نے سب تو پہلے یثرب دے اندر جڑے مکان بنائے وہ یمن دے بادشاہ نے بنائے جڑا عیسائی عقیدے نال تعلق رکھدا سی. آپ پادریاں نو مکان بنا کے دے دیتے. ایک مکان ڈبل منزلہ بنا دیتا گیا. پادری پوچھن لگے بادشاہ سلامت یہ مکان کیدا ہے؟ بادشاہ سلامت کہنے لگا اگر وہ نبی ساری زندگی چاہ گیا تو اس نبی دے واسطے. وقت گزردا گیا. نبی کریم صلی اللہ علیہ وسلم مکے دی سرزمین چاہے مکے دے اندر پیدا ہوئے نبوت دا اعلان کیتا. ہجرت کر کے جڑی سواری تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے مکان دے اگے رکی سارے کہندے نے کہ ابو ایوب انصاری دا او مکان سی. 350 سال پہلے دی محبت عیسائی بادشاہ دی محبت اللہ نو اینی پسند آئی اس سے مکان دے سامنے آ کے
وہ ڈاچی بیٹھ گئی جیڑا مکان یمن دے بادشاہ نے بنایا ایڈی سیٹنگ کر میرا پتر اللہ تیری زندگی کرے آمین کہہ دے ڈبا تھوڑا ادھر کرو ذرا میرے اتا اٹھی کہ نہ تھوڑا جا میرے ال کرو رپیٹ پہلے لیا دی نالی کو چلا تھوڑی جی تو سادہ سادہ پہلے فرنٹ تے لیا دی نہیں تو ایتھے آ جا میں اتھے آ جانا کیوں جی میں نے تو معلوم ہے نا 23 سال ہو گئے میں 100 نہیں چلوں گا پھر دعا کرو اللہ ساڈی اج دی حاضری اپنی بارگاہ قبول فرما کے ذریعہ نجات بنائے آمین کہہ دو ماشاءاللہ اگے میں نے پھرڑے پائی رکھے یار دعا کرو اے سون والے نو نا اللہ جنت وچ بھی ہمیں کٹھیاں کر دے یہ سون چلاوے میں نعت پڑھا حمد پڑھا تسی سنو جانا چاہتے ہو پھر اچھی ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان وہ تھان تھا ہی نہیں جس تھان تے میرے نبی دا ذکر نہیں کون کہندا نبی نو بڑے بھرا جی نہ سمجھو اس کوڑے بے ایمان نو گولی مار دو جڑا کہ میرے نبی نو بڑے بھرا جی نہ سمجھو اوروں سے کہا تم نے اوروں سے سنا تم نے کچھ ہم سے کہا ہوتا رپیٹ کرو قریب کرو قریب کچھ ہم سے کہا ہوتا کچھ ہم سے سنا ہوتا دورو دورو سلام ٹھیک ہے نہ بن کے رانا غلام ٹھیک ہے جے توانو اپنے علم دا مان ہے تے سانو اپنا مقام ٹھیک ہے میں فقیر یا بندہ دعوت فکر لے کے آیا ہاں اور سنیے محبت دے نال دعوت دینا چاہنا ایسی علاقے دے رہن والے میں عرض کی تھی کہ وہ تھان تھا ہی نہیں جس تھان تے میرے نبی دا نام ہی نہیں سنیے میرا دل کردا ہے کہ اج نا کچھ نویں تو نویں کلام تواڈے سامنے تواڈی نظر کرا سنا دے سنا دے دل میں توحید کی ہو ایسی لگن کیونکہ شان رب العالمین شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دل میں توحید کی ہو ایسی لگن روح میں چلتی رہے دل تڑپتا رہے دل میں توحید کی ہو ایسی لگن روح میں چلتی رہے دل تڑپتا رہے زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر یا اللہ نکلتا رہے یا اللہ نکلتا رہے زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر یا اللہ نکلتا رہے یا اللہ نکلتا رہے یہ بتاؤ کہ حاجت روا کون ہے یہ بتاؤ کہ مشکل کشا کون ہے کہہ دو یہ بتاؤ کہ حاجت روا کون ہے یہ بتاؤ کہ مشکل کشا کون ہے رزق دیتا ہے جو پوری کائنات کو رزق دیتا ہے جو پوری کائنات کو ان کی قدرت سے نظام چلتا رہے رزق دیتا ہے جو پوری کائنات کو ان کی قدرت سے نظام چلتا ہے یہ زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر
یا اللہ نکلتا رہے، یا اللہ نکلتا رہے۔ خود خدا نے یہ قرآن میں کہہ دیا، خود خدا نے یہ قرآن میں کہہ دیا، میں نے مدنی کو اتنا ہے رتبہ دیا، میں نے مدنی کو اتنا ہے رتبہ دیا۔ جو نہ مانے گا باتیں محبوب کی، جو نہ مانے گا باتیں محبوب کی، وہ جہنم میں ظالم ہی جلتا رہے۔ جو نہ مانے گا باتیں محبوب کی، وہ جہنم میں ظالم ہی جلتا رہے۔ زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر، زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر، یا اللہ نکلتا رہے، یا اللہ نکلتا رہے۔ بخشش کا میرے دوستو بخشش کا میری دوستو سامان ہو گیا، جب سے رسول پاک کا میں غلام ہو گیا۔ بخشش کا میری دوستو سامان ہو گیا، جب سے رسول پاک کا میں غلام ہو گیا۔ پڑھنے لگا درود میں جب سے رسول پر، پڑھنے لگا درود میں جب سے رسول پر، ہر کام میرے واسطے آسان ہو گیا، ہر کام میرے واسطے آسان ہو گیا۔ بخشش کا میرے دوستو سامان ہو گیا، جب سے رسول پاک کا میں غلام ہو گیا۔ پڑھا قرآن ہے زہرا کے لال نے، ایسا پڑھا قرآن ہے زہرا کے لال نے، احسان من گیا آپ کا یہ جہان ہو گیا۔ جب سے رسول پاک کا میں غلام ہو گیا، میں غلام ہو گیا۔ ورفعنا لک ذکرک، اتنی شان والا نبی، اتنے مقام والا نبی، ساری کائنات ایک پاسے مل جائے میرے نبی دا مقابلہ اور نہیں کر سکتی۔ اللہ دی قسمیں ہمیں مولوی نے روڑے پائے جیڑا آندھا نا اہل حدیث اے یار بات دی بند کرو نا، رپیٹ نال چلاؤ نا یار۔
اے قرآن میرے ہاتھ دے اندر ہے. اور تھوڑی قریب کرو. جیڑا اہل حدیث آکھے میں اہل حدیث ہاں اہل سنت نہیں وہ بھی جنت چ نہیں جائے گا. جیڑا اہل سنت آکھے میں اہل سنت ہاں تے اہل حدیث نہیں وہ بھی جنت چ نہیں جائے گا. کیوں؟ جو سونے نے کر کے بخایا ہے وہ سنت ہے. ایک یہ بولو سنت ہے. جو زبان مبارک جو فرمایا ہے یا قرآن ہے یا فرمان ہے. فرمان نو حدیث بولیا جاندہ ہے. جائیے دنیا دی لائبریریاں چھان مارو, کتاباں چھان مارو, کہ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت نہیں لبے گی. ہن تسی میرا ساتھ دینا ہے, منو جو کہ آمین ہاں دے لال دوستو. اگر نہ منی اللہ دے قرآن دی نہ منی, نبی دے فرمان دی نہ منی, آج تھے آکھے جاویں لگ بندیا, اڑی کے دیو اگے نہیں تے آگ بندیا. ہزاراں میل ڈونگیاں وچ لاٹاں بالیاں, بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں. نہیں سمجھ آئی میری گل دی. بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں, آج تھے خوش ہونے حق مار کے, کھادی پیتی جانا ہے ڈکار مار کے, تے حق داراں تائیں پہ آدھیں گالیاں. بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں. آج جنہ پیچھے رب دا قرآن چھڑیا, سونے نبی دا فرمان چھڑیا, تے کم نہیں آنا اینا سالے سالیاں. بھول گئیاں راتاں تینوں گوراں والیاں. دنیا تے رہ کے میرے نبی دی بات منو, دنیا تے رہ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بات منو. جیڑے عمل تے میرے نبی دی مور نہ ہوئی او عمل اللہ نے قبول جائیے. ہون رولے ختم کریے. کی کریے؟ بڑیاں لڑائیاں ہوئیاں, بڑے ایک دوے تو دور ہوئے, بڑا وہابی سنی دا روڑا ساڑا پہ گیا. ہون تسی نہ لڑیا جے. کیوں بھی تسی تانوں ایک ایسا طریقہ دس دینا تانوں لڑن دی لوڑ ہی کری. ایک ایسا وال دس دینا تانوں کسے نہ لڑن دی لوڑ ہی کوئی نہیں. او طریقہ کی ہے؟ بس باہر لے چلن ہون رہن دے, اندر لے بند کر چھڑو. باہر آواز میں نو بڑی سونی آ رہی. لڑائیاں ختم کرو, جھگڑے ختم کرو, وہابی سنی دا روڑا ختم کرو. ہی کوئی گل سنیے. جیڑا کوئی آکھے نا مولوی اے محبوب دی سنت ہے تسی عمل کرو, انہاں ہے مولوی صاحب سر تے رکھ. کی کر کی رکھ؟ آکھ اللہ اندہ بیڑا غرق کرے. سر تے قرآن رکھ کے آکھ اللہ اندہ بیڑا غرق کرے جیڑا غلط دسے. لجی میں پھر رکھی ہو میں عمل کر. اجے بھی نہیں تو انہوں سمجھ آئی. چھوڑیے فرقہ وریت. اس فرقہ وریت نے پرا تو پرا جدا کر چھڑیا. اس فرقہ وریت نے وکھریاں میں سیتاں بنا دیتیاں. اس فرقہ وریت نے برادری تو برادری جدا کر چھڑی. میری پٹا برادری کوئی اہل سنت, کوئی دیوبندی, کوئی اہل تشیع, کوئی اہل حدیث. لڑائیاں پاؤندی ہیں کہ نہیں؟ ہکے گھر دے اندر لڑائی پہ جاندی ہے. پائی کنے؟ مجرم مولوی نے. کنے پائی؟ مجرم مولوی. آئیے ورفعنا لک ذکرک. سنیے ذرا محبت دے نال دعوت دینا چاہنا. ایس علاقے دے رہن والے ہو سکتا ہے دوبارہ تیری میری ملاقات نہ ہوئے. اسی تھی اللہ دے فضل و کرم دے نال مرن والے ابو دیاں دعاواں دے نال, مرن والی امی دیاں دعاواں دے نال اس بات دا اعلان کر دیا رہنا ہے.
इस इलाके दे रहन वाले हो, कोई वहाबी है वो भी सुन लवे, कोई अहले हदीस है वो भी सुन लवे, कोई बरेलवी है वो भी सुन लवे, कोई देवबंदी है तो वो भी सुन लवे। उन्नी देर तक कोई अमल साडा अल्लाह ने कबूल करना नहीं जिन्नी देर तक उस अमल दे उत्ते मेरे नबी दी मोहर नहीं होनी। जिन्नी देर तक मेरे नबी दी उस अमल दे उत्ते मोहर नहीं होनी। पता चले मेरे नबी दी मनन वाला जन्नत नू जाएगा, मेरे नबी दे आखे लगन वाला जन्नत नू जाएगा, मेरे नबी दी गल मनन वाला सुन्नते चलन वाला जन्नत नू जाएगा। जन्नत दा मियार इताते मुहम्मदुर रसूलुल्लाह, इताते मुहम्मदुर रसूलुल्लाह। और नबी कैसा नबी है साडा नबी मुहम्मद लोगो जेड़ा आमीना दा लाल। मोबाइलों की वजह तो मसला बन है, मोबाइल सारे साथी बंद कर दें, रिकॉर्डिंग हो रही है, मिल जाएगी, मोबाइल बंद कर दो। साडा नबी मुहम्मद लोगो जेड़ा आमीना दा लाल। नहीं रब ने बनाया कोई जिदा रुतबा बड़ा कमाल, नहीं रब ने बनाया कोई जिदा रुतबा बड़ा कमाल। कोई बस्तियां ते शारां दा नबी, बोलो थोड़ा जिहा होर मुंह खोलो। कोई बस्तियां ते शारां दा नबी, मेरा सोना नबी दो जहां दा नबी, फरशां दा नबी, जिन्नां दा नबी, कह दियो फरशां दा नबी, जिन्नां दा नबी। ला महदूद रिसालत है ओदा रुतबा बड़ा कमाल। साडा नबी मुहम्मद लोगो जेड़ा आमीना दा लाल। नहीं रब ने बनाया कोई जिदा रुतबा बड़ा कमाल। लब खोले ता कुरान बने, आखोगे दलील किए कारी साहब तशरीफ फरमाने। वन नजमी इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन यूहा। लब खोले ता कुरान बने, मुँह बोले ता फरमान बने। वसुहा दे चेहरे वालिया वल्लैल दी जुल्फा वालिया, कौन करे तारीफ तेरी तेरा हामद जुल जलाल। साडा नबी मुहम्मद लोगो जेड़ा आमीना दा लाल। नहीं रब ने बनाया कोई जिदा रुतबा बड़ा कमाल। दाई हलीमा दे कोलों सोने नबी दा जिक्र शुरू कर लईए। वरफाना लका जिक्रक, वरफाना लका जिक्रक। ऐसे इलाके दे रहने वाले हो सकता दोबारा तेरी मेरी मुलाकात न होवे। दाई हलीमा मेरे नबी नू लै करके आईया, चर्चे पै गए मेरे नबी दे चार चुफेरे, चर्चे पै गए। दाइयां कट्ठियां होके आईया ने, आंदी ने हलीमा जेड़ा लाल मक्के विचों लैके आई है सानू भी वखा। देख फलाने सरदार दा बेटा कितना सोना है, फलाने सरदार दा बेटा कितना सोना है। दाई हलीमा कहदियां ने नी सहेलियो ठहर जाओ, मैं अपना लाल लैके आउनी आ। जदों सोने नबी नू लिआंदा गया है, लोगो किथे चौधरी, किथे चूड़ा, किथे सरदार, किथे नौकर। मेरा नबी पूरी दुनिया दा सरदार है, मेरा नबी सारी दुनिया दा गमखार है, मेरा नबी
امت دے واسطے ہرس لے کے آیا ہے میرا نبی تے او نبی ہے جدے بارے میں گلی گلی اعلان کردہ رہنا ایک دائی تڑپ کے بولی اندینی حلیمہ اکھیاں ما زاغ البصر اکھیاں ما زاغ البصر واللیل دے سونے وال لکدا چھپدا چند اسمانی ویکھ کے اس نوجمال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے دولار نعرہ تکبیر مسلک حق اہل حدیث شہر اسلام مولانا منظور احمد صاحب شہر اسلام مولانا منظور احمد صاحب عظمت مصطفیٰ شان مصطفیٰ رسالت مصطفیٰ مسلک حق اہل حدیث ساریاں گلہ چھوڑو میرے دوستو بڑیاں دے اعتراضات نے کئی آندے نے کئی اوترے مولوی آندے نے وابی نات نہیں پڑھ دے آئیے آج ساریاں ناتاں ہی سنونیاں نے آج ساریاں ہی سنے نبی دیاں ناتاں ہی سنونیاں نے اور ناتاں بھی ہون گیاں قرآن اور حدیث دا ترجمہ ہوئے گا کوئی کہانی نہیں سناواں گا کوئی قصہ نہیں سناواں گا کوئی گانا نہیں سناواں گا سنے نبی دی شان سناواں گا اکھیاں ما زاغ البصر اکھیاں ما زاغ البصر واللیل دے سونے وال لکدا چھپدا شان اسمانی ویکھ کے اس نوجمال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے دولار سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے دولار دائی حلیمہ فرما دیا ہونیاں نے تو سچایا نا اے یتیم جوا پر یہ رب دی تقسیم جوا تو سچال بال امیران دے پنو بہن مان جگیران دے معاشر تائی کوئی نارل سی میرے نبختان دے نال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے دولار سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے دولار اکھیاں ما زاغ البصر اکھیاں ما زاغ البصر واللیل دے سونے وال لکدا چھپدا چند اسمانی ویکھ کے اس نوجمال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے دولار جنوں یتیم سمجھے تسی چھوڑایا دولت پیچھے منہ موڑایا ایک سوڑا بے مثال بھی ہے ناڑے آمینہ لال بھی ہے جس دے آیا بھوک مٹ گئی میں تے ہو گئیاں مالو مال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے دولار سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے دولار اکھیاں ما زاغ البصر اکھیاں ما زاغ البصر واللیل دے سونے وال لکدا چھپدا چند اسمانی ویکھ کے اس نوجمال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے دولار دیوبندیاں دا شہر اٹھیا جدا کلام ہوئے او دا نام لیا کرو دیوبندیاں دا شہر اٹھیا چھنگ دے رہن والا انہیں بھی سنے نبی دی شام دے اندر کمال کر چھڑیا تے پتہ کی لکھ دے سن سنو ذرا سنو جدا بھی کلام ہوئے او دا نام لے کے نا او دے واسطے دعا کرائی کرو جیڑا بھی سونے دی شان لکھے تے اور صحیح لکھے
او دا نام لے کے دعا کرونی چاہیے کہ نہیں؟ تے پھر مجھے دیوبندیاں دا شہر بولیا اندر صورت کتنی پیاری سیرت کتنی پیاری صورت کتنی پیاری سونا اپنی آپ مثال ان سارے پیغمبر آلہ نیوری سا حضور دینا پیار محبت دے نال دعوت دینا چاہنا ورفانا لکا ذکرک ایک کرو گیا دوسرا آیا آدھنی حلیمہ لال دے وکھا ویک فلانے سردار دا بیٹا کنا سونے دائی حلیمہ نے جدو میرے نبی نو لے آندہ کیونکہ میرا نبی بے مثل بے مثال بے مثل بے مثال میرا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم این کر کے دائی حلیمہ نے جدو چودریاں دے بچیاں نو ویکھیا اپنے لال بنے ویکھیا ایک دن دائی حلیمہ کہن لگی نی بیٹی شیمہ اپنے ویر محمد نو لے کے توپتے نہ گئی کر کتے تیرے ویر دا رنگ کالا نہ ہو جائے دائی حلیمہ دے سامنے بیٹی آندیے دائی شیمہ آندی امی جی میرا ویر اتنی عظمت والا ہے اتنے مقام والا ہے جدر جدر میرا ویر جانا ہے ایک بدل دا ٹکڑا ہوتے سایہ کی تھی جان رہے نشان والا میرا نبی دائی حلیمہ پھر تڑپ کے کہنے لگیا میں واری واری جاما تو گرنا سونا ہے تھوڑی جی آواز اور کھول لے جتنے نشان بس ایتھے رہن دے ہاتھ اپنے پیچھے کر لا ہاتھ نہ نیڑے نہ کری نیڑے نہ لاوی میں واری واری جاما تو گرنا سونا ہے دا یقین ہے میرا نبی ساری کائنات نالوں سونا ہے مل کے میرے نال پڑھو عرشہ والے ربا اگر میرے نال مل کے اونچی آواز نال پڑھن انہیں گناہ معاف کر دینی جنہیں نہ پڑھن اللہ انہوں کراچیوں واپس کر لنی جنہیں اونچی پڑھن مکے مدینے لے جاوی میں واری واری جاما تو گرنا سونا ہے میں واری واری کمال ہو گئی گل یہ نصیبانی کمال ہو گئی اے دے آیا میں تے مالو مال ہو گئی اے دا مکھ دا یا تمہیں کیوں لکانا ہے واری واری جاواں یا اللہ جڑا ہور اچھی بولے انہیں گناہ معاف کر دیوی علاقے والیاں پنڈ والیاں پتہ لگ جائے راجو وال دے رہن والیاں پتہ لگ جائے نبی دے غلام بیٹھے نے میں واری واری سارے نہیں بول دے جڑا جڑا سونے دا غلام ہے وہی بولے جڑا نہیں بالکل نہ بولے منوں دے بلان دی لوڑی کائی نہیں میں واری واری تو کنا سونا ہے میں واری واری جاواں تو کنا سونا ہے چک کے میں سونا سینے نال لایا ہے رب دی سو میں سکون عجیب
تکیا جو سونے نو حیران ہو گئی تکیا جو سونے نو حیران ہو گئی اے دیو تو قربان میری جان ہو گئی ساری زندگی میں نو نہیں بھولانا ہے واری واری جاواں تو کلنا سونا ہے کہہ دیو ورفانا لکا ذکرک میں تلیاں نبی دیاں چمدہ کہہ دیو تسی بھی کہہ دیو میں تلیاں نبی دیاں چمدہ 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 جے میں ہندہ خاک مدینے دی چمدہ چمدہ چم چمدہ چمدہ چم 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 کے تیرے نالین زمین کہندی سی چم کے تیرے نالین زمین کہندی سی سونے تیری چال دیا کیا باتاں نے آمین پاک دلال دیا کیا باتاں نے کیا باتاں نے سونے نبی با کمال دیا کیا باتاں نے آمین پاک دلال دیا کیا باتاں نے کیا باتاں نے زلفاں ویچ شفاواں اللہ رکھیاں نے ام سلمہ نے اے گلاں دسیاں نے کہہ دیو ام سلمہ نے اے گلاں دسیاں نے سونے تیرے وال دیا کیا باتاں نے آمین پاک دلال دیا کیا باتاں نے کیا باتاں نے سونے نبی با کمال دیا کیا باتاں نے آمین پاک دلال دیا کیا باتاں نے سارے یار نبی دے بڑے پیارے نے سونے دی اکھیاں دے یارو تارے نے پر سونے تیرے بلال دیا کیا باتاں نے آمین پاک دلال دیا کیا باتاں نے ورفانا لکا ذکرک پہلا قدم میرے نبی نے چکیا زندگی دا پہلا قدم تھوڑا جا لڑ کھڑان لگے دائی حلیمہ دوڑ کے آئیاں کتے میرا لال ڈگ نہ پوے اہل دل دی کلم اٹھی منظر کشی کی تھی تے پتا کی لکھ دے میں تے سونے دی انگلی نپی ہوئیے میں تے سونے دی انگلی نپی ہوئیے میں تے سونے دی انگلی پنجابی ٹھوس پنجابی نپی ہوئی تپی ہوئی نہیں سمجھ آئے ہن نوٹ کرو ذرا میں تے سونے ہندی انگلی نپی ہوئیے میں تے سونے ہندی انگلی صبح دی نماز پڑھیں زور دی پڑھیں عصر دی پڑھیں مغرب دی پڑھیں عشاء دی پڑھیں تیری زبان تے جملہ ہوئے دائی حلیمہ دی ترجمانی کریں میں تے سونے ہندی انگلی نپی ہوئیے میں تے سونے ہندی انگلی نپی ہوئیے پائی لال اپنے نو میں جپی ہوئیے میں تے سونے دی انگلی نپی ہوئیے میں تے سونے دی انگلی نپی ہوئیے میں تے سونے
میں تے سونے دی انگلی نپی ہوئی ہے میں تے سونے دی انگلی ویڑے وچوں باہر نہ جاوی باہر جا کے قدم نہ لاوی کیونکہ ساری زمین تپی ہوئی ہے میں تے سونے دی انگلی نپی ہوئی ہے میں تے سونے دی انگلی نپی ہوئی ہے پائی لال اپنے نو میں جپی ہوئی ہے میں تے سونے دی انگلی نپی ہوئی ہے میں تے سونے دی انگلی نپی ہوئی ہے میں تے سونے دی انگلی کہہ دو سبحان اللہ ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ میں تے سونے دی انگلی نپی ہوئی ہے میں تے سونے دی انگلی جہڑے دن دا تکیا ہے تینو ہر شے میرے کولوں بھول گئی مینو تیرے نام دی مالا جپی ہوئی ہے میں تے سونے دی انگلی نپی ہوئی ہے میں تے سونے دی انگلی نپی ہوئی ہے میں تے سونے دی انگلی نپی ہوئی ہے میں تے سونے دی انگلی جہڑے دن دا تکیا ہے تینو ہر شے میرے کولوں بھول گئی ہے مینو تیرے نام دی مالا جپی ہوئی ہے میں تے سونے دی انگلی نپی ہوئی ہے میں تے سونے دی انگلی نپی ہوئی ہے پائی لال اپنے نو میں جپی ہوئی ہے میں تے سونے دی انگلی ورفعنا لک ذکرک اتنی شان والا میرا نبی اتنے مقام والا میرا نبی میں جدو گیا نا مدینے دے اندر اود پہاڑ ویکھیا جنت البقیع ویکھی ریاض الجنہ چ کھلوتا ہن گل غور نہ سننا داخل ہون لگا نا ریاض الجنہ چ شورتا کہنے لگا حاجی یلا حاجی یلا آسے پاسے دے ویکھیا جگہ کوئی نہ نفل پڑھنے میں اللہ اکبر وہ کول کھلو گیا میں سلام پھر اللہ اکبر اللہ تعالیٰ نے 8 نفل پڑھا دیتے شورتا میرے لئے بڑا غور نال تے بڑا نہ توجہ نہ ویکھدا رہا میں کہا میرے لکی وینا ہے میں کہا مینوں منبر دے کول نفل پڑھ لین دے اللہ سارے انو لے جائے اللہ سارے انو اتھے لے جائے مینوں منبر دے کول نفل پڑھ لین دے مینوں منبر دے کول نفل پڑھ لین دے اے ہے جنت تے جنت وچ کھڑ لین دے میں تے سونے تے درود لکھ وار نے پڑھے میں تے آقا تے درود لکھ وار نے پڑھے باویں شرتے سی دھکے مینوں دیندے رہ بڑے باویں شرتے سی دھکے مینوں دیندے رہ بڑے ذرا رحمت دا پلا مینوں پھڑ لین دے مینوں منبر دے کول نفل پڑھ لین دے مسجد قبلہ تین ویکھی مسجد بلال ویکھی اود پہاڑ ویکھیا جنت البقیع ویکھی لوگو ریاض الجنہ دے اندر کھلوتا میں واپس آیا لوگاں نے پوچھیا کی تاثرات تیرے کی تیرے ان دل تے ذہن دی کفیت
تے کی ویکھ کے آیا ہے اتھوں دس تے صحیح نظر آ تے میں نہ جناب نہ لوکاں نو جواب دیتا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا کہہ دیو گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال اور بولو تے صحیح رتبہ کمال گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت نو لے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا غار ہم دے ویچ جا کے قرآن پڑھ دے رہے امت دل ہی دعا سرکار کر دے رہے قاری صاحب پوری دنیا تے وائرل ہوئی ہے اے میں 2018 گیا سی ادو لکھی سی ہر خطیب دی زبان دے اتے پڑھ چکے ہیں لکھن والا بھی تواڈے سامنے کھلوتا ہے ایک ایک جملہ قرآن اور حدیث دا ترجمہ ہوئے گا غاراں دے ویچ جا کے قرآن پڑھ دے رہے امت دل ہی دعاواں سرکار کر دے رہے امت دل ہی دعاواں سرکار کر دے رہے قرآن دا خلاصہ اخلاق میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا مل کے پڑھو گھر بے مثال آقا دا رتبہ کمال یا اللہ جڑا تھوڑا جا اچھی اور بولے آج رات ہی میرے نبی دا خواب دے اندر دیدار کرا دیوی گھر بے مثال آقا دا رتبہ کمال دا گھر بے مثال آقا دا رتبہ کمال یا اللہ جڑا تھوڑا جا اچھی اور بولے اللہ دی ساری زندگی دے گناہ معاف کر دیوی گھر بے مثال آقا دا رتبہ کمال کا دا گھر بے مثال دا رتبہ کمال آقا دا نبیاں تو ود کے جس نو معجزے عطائے نے امت دل ہی رس لے کے سرکار آئے نے کہہ دیو امت دل ہی رس لے کے سرکار آئے نے سب نبیاں نال وکھرائے خطبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال بولو بولو رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا مارا تمہارا کھا کے کلمہ پکار دا حبشی بلال آقا تو دند جانوار دا جنت دے وچ بھی پھر دائے حبشی بلال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت نو لے کے جائے گا اے پیار میرے آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال نعرہ تکبیر نعرہ رسالت محمد رسول اللہ شہر اسلام مولانا منظور احمد پٹا صاحب شہر اسلام مولانا منظور احمد پٹا صاحب میں آخیا کرنا لوگو ایویں نہ لڑیا کرو نعرہ
मंजूर अहमद भुट्टा साहब। नाराए रिसालत मुहम्मदुर रसूलुल्लाह, नाराए रिसालत मुहम्मदुर रसूलुल्लाह, मसलक हक अहले हदीस। और सुनिए जरा इस इलाके दे रहने वाले हो, कोई कहंदा हजूर नूर है, कोई कहंदा हजूर बशर है, एवें रोले पाई फिर दे हो। मेरा नबी अल्लाह दी जात तो घट बाकी सारी कायनात नालों, बोलो ते सही, सारी कायनात नालों मेरा नबी वादे। ताई ते फिर मैं मदीने खलो के, हरम दे अंदर खलो के, रोजे दे सामने खलो के, उदों फिर मैनू कहना पिया हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। हो मौलवी एवें लड़ाई ना पाओ, झगड़े ना पाओ, एक दूए दे उत्ते इल्जाम ना लाओ। ए वहाबी है, ए सुन्नी है, ए बरेलवी है, देवबंदी है, ए हनफी है, शाफी है, मालकी है, हमली है, सोलवर्दी है, मैं सारियां नू पैगाम देना चाहना, सारियां दे वास्ते मेरे दिल च मुहब्बत है। कोई किसे मसलक नाल ताल्लुक रखण वाला है, हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। ला जवाब नो तो ला जवाब रहन दे। हजूर दा जवाब नहीं, हजूर दा जवाब नहीं, हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। ला जवाब नो तो ला जवाब रहन दे। जेड़े दिन दा पढ़िया है रब दे कुरान नो, सीने लाया सोने नबी दे फरमान नो, छोड़ परा होर कोई किताब रहन दे। हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। ला जवाब नो तो ला जवाब रहन दे। हसनो हुसैन मेरी अखियां दे तारे ने, हैदरे करार मैनू जान तो भी प्यारे ने, हैदरे करार मैनू जान तो भी प्यारे ने। हसनो हुसैन मेरी अखियां दे तारे ने, हैदरे करार मैनू जान तो भी प्यारे ने। ये जन्नती नवाब ने, नवाब रहन दे। ये जन्नती नवाब ने, नवाब रहन दे। ला जवाब नो तो ला जवाब रहन दे। मैं शरद दिन जदों धुप ने सताउणा है, आमीना दे लाले उदों कम साडे आउणा है, आमीना दे लाले उदों कम साडे आउणा है। मेरे ए गुलाम अल्लाह, मेरे ए गुलाम ने हिसाब रहन दे। मेरे ए गुलाम ने हिसाब रहन दे। ला जवाब नो तो ला जवाब रहन दे। हजूर दा जवाब नहीं, हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। ला जवाब नो तो ला जवाब रहन दे। हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। मदनी दी बात सुन अल्लाह फरमानगे, तेरे ए गुलाम सारे जन्नतां नू जाणगे। शिरक दे कोलों पाक हैन जे, शिरक दे कोलों पाक हैन जे। हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। आखिरी शेर तो मेरा सलाम। सैयद साहब तशरीफ ले आए, अल्लाह इन्हां दी जिंदगी दराज फरमाए, आमीन कह दो। शाह जी अल्लाह तुहानू तंदुरुस्ती अता फरमाए। तुसी मेरे नाल प्यार करदे हो अल्लाह दी रजा वास्ते, मैं तुहाडे नाल प्यार करना अल्लाह दी रजा वास्ते। हदीस याद आई, आलमे दीन बैठे ने, हाफिज़े कुरान बैठे ने। मेरे नबी ने फरमाया सहाबियो
کیا مندہ دن ہوئے گا کچھ لوگ ایسے ہونگے انہاں نو نور دے منبر تے بٹھایا جائے گا نہ وہ نبی ہونگے نہ وہ شہداء ہونگے صحابہ کرام عرض کر دینے سونیاں وہ کون خوش نصیب ہونگے میرے نبی نے فرمایا وہ میرے دین او جڑے بندے نے وہ اللہ دی رضا واسطے پیار بھی کرنگے محبت بھی کرنگے تے اللہ دی رضا واسطے نفرت بھی کرنگے تے اللہ دی رضا واسطے کسے نال تاون بھی کرنگے تے اللہ دی رضا واسطے رستہ بھی بناونگے تے اللہ دی رضا واسطے کسے بیمار نو پوچھنگے تے اللہ دی رضا واسطے لوگ او ہونگے جنہاں نے محبت بھی کی تھی تے اللہ دی رضا واسطے نفرت بھی کی تھی تے اللہ دی رضا واسطے پھر کیوں نہ کہہ دیں وہاں سید نے کربلا میں شاہ صاحب ایک کلام تہاڈی نظر اگر تسی میرے نہ مل کے ساتھ دیتا تے اہل بیت دی شان تے اور بھی کلام ہو جائے گا اگر تسی میرا ساتھ دیتا تھا وگرنہ 1.5 گھنٹہ ہو چلے کسی کو پتہ ہی نہیں لگا کہ میں ٹائم گزر گیا کو پتہ لگا کسی نے انشاءاللہ لگنا بھی نہیں میرا سفر بھی اللہ دی رضا واسطے میرا پڑھنا بھی اللہ دی رضا واسطے میری محبت بھی اللہ دی رضا واسطے سید نے کربلا میں وعدے نبھا دیے سید نے کربلا میں وعدے نبھا دیے سید نے کربلا میں وعدے نبھا دیے دین محمدی کے گلشن کھلا دیے سید نے کربلا میں وعدے نبھا دیے بولے حسین مولا بولے حسین مولا تیری رضا کی خاطر ایک ایک کر کے میں نے ہیرے رلا دیے سید نے کربلا میں وعدے نبھا دیے سید نے کربلا میں وعدے نبھا دیے دین محمدی کے گلشن کھلا دیے سید نے کربلا میں وعدے نبھا دیے نعرہ تکبیر سیرت حسن و حسین دادا سیرت حسن و حسین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت مسلک حق الحدیث شان مصطفیٰ عظمت مصطفیٰ شہر اسلام مولانا منظور احمد صاحب سید نے کربلا میں وعدے نبھا دیے سید نے کربلا میں وعدے نبھا دیے دین محمدی کے گلشن کھلا دیے سید نے کربلا میں وعدے نبھا دیے زہرا کے ناز پالے زہرا کے ناز پالے پھولوں پہ سونے والے کربل کی خاک میں وہ ہیرے رلا دیے سید نے کربلا میں وعدے نبھا دیے سید
کربلا میں وعدے نبھا دیے ہیں زینب کے باغ میں بھی زینب کے باغ میں بھی دو پھول تھے مہکتے زینب نے وہ بھی دونوں راہ خدا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں دین نبی پہ واری دین نبی پہ واری اکبر نے بھی جوانی دین نبی پہ واری اکبر نے بھی جوانی عباس نے بھی اپنے بازو کٹا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں بخشش ہے ان کی لازم بخشش ہے ان کی لازم اللہ کے ڈر سے منظور دو چار آنسو جس نے رو کر بہا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں دین محمدی کے گلشن کھلا دیے ہیں سید نے کربلا میں وعدے نبھا دیے یہ حسینی تذکرہ جس پہ ہر عالم فدا ہے یہ حسینی تذکرہ جس پہ ہر عالم فدا ہے یہ حسینی تذکرہ جس پہ ہر عالم فدا ہے جس نے سیکھا نہیں سر جھکانا وہ ہے مولا علی کا گھرانہ وہ ہے مولا علی کا گھرانہ پہلے خط لکھ کے ان کو بلایا گیا پھر نبی زادوں پر ظلم ڈھایا گیا پہلے خط لکھ کے ان کو بلایا گیا پھر نبی زادوں پر ظلم ڈھایا گیا ہائے کیسے کلمہ گو تھے ان کی عظمت کو نہ سمجھے ان کا نوکر ہے سارا زمانہ وہ ہے مولا علی کا گھرانہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت شان علی مرتضی عظمت علی مرتضی شان حسن و حسین مسلک حق اہل حدیث شہر اسلام مولانا منظور احمد صاحب یہ حسینی تذکرہ اس پہ ہر عالم فدا ہے اس نے سیکھا نہیں سر جھکانا وہ ہے مولا علی کا گھرانہ وہ ہے مولا علی کا گھرانہ ننھے اصغر کے جب خون بہنے لگے تب حسین ابن حیدر یہ کہنے لگے صبر کا دامن نہ چھوٹے چاہے ساری دنیا روٹے بیٹا نانا کو منہ ہے دکھانا وہ ہے مولا علی کا گھرانہ
سیکھا نہیں سر جھکانا، وہ ہے مولا علی کا گھرانہ، علی دا پیارا ہے تے فاطمہ دا چین، بیڑے وچ نانے نال کھیڈ دا حسین، حسین تیری عظیم ہستی، شاہ جی حسین تیری عظیم ہستی، حسین تیری مثال کوئی نہیں، حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہیں، حسین تمہیں وفا دا مرکز، حسین تمہیں صبر دا صحرا، رسول نبیان دا کردہ اعلان، حسن بھی میرا حسین، میرا حسین، میرا اہلی دا پیارا اے تے فاطمہ دا چین، بیڑے وچ نانے نال کھیڈ دا حسین، بیڑے وچ نانے نال کھیڈ دا حسین، حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے، حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے، دین لئی مبارکہ مدینے وچوں آئیاں نے، بیڑے وچ ویر نو کھڈاندی ایک بہن، بیڑے وچ ویر نو کھڈاندی ایک بہن، بیڑے وچ نانے نال کھیڈ دا حسین، بیڑے وچ نانے نال کھیڈ دا حسین، اہلی دا پیارا اے تے فاطمہ دا چین، بیڑے وچ نانے نال کھیڈ دا حسین، کیوں نہ کہہ دیواں دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا، سوہنا ہے کردار علی دے بچیاں دا، تو بڑا زور ملنگ سننا ہے، اوکھے پینڈ لمیاں راواں عشق دیاں، گھروں میں گھر کریں اداواں عشق دیاں، اللہ بڑا زور ملنگ سننا ہے، دل وچ رکھ لے پیاری علی دے بچیاں دا، سوہنا ہے کردار علی دے بچیاں دا، سوہنا ہے کردار علی دے بچیاں دا، سوہنا ہے کردار علی دے بچیاں دا، دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا، سوہنا ہے کردار علی دے بچیاں دا، سوہنا ہے کردار علی دے بچیاں دا، ساری رات کہہ دو سبحان اللہ، ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ، مولانا منظور احمد بھٹا صاحب، نعرہ تکبیر، شاہ جی تواڈی عظمت نو سلام، میں تے بس کر دیتی سی، جدو اہل بیت دا ذکر آیا ہے میں کو محفل پوری نہیں ہوندی جتھے اہل بیت دا ذکر نہ ہو، نعرہ تکبیر، مسلک حق الحدیث، شان و حسن و حسین، شان اہل بیت، شان علی و مرتضی، شان اہل بیت، مسلک حق الحدیث، مولانا منظور احمد بھٹا صاحب، مولانا منظور احمد بھٹا صاحب، نعرہ تکبیر، اور سنیے، دل وچ رکھ لے پیار علی دے بچیاں دا، سوہنا ہے کردار علی دے بچیاں
بندیاں دا یا اللہ جڑا نہ بولے او دی سم بند ہو جائے دل وچ رکھ لے پیارے علی دے شاہ صاحب نو بھی لطف آئے محبت دے نال کہنا چاہنا دل وچ رکھ لے پیارے علی دے بچیاں دا سوہنا کردار علی دے بچیاں دا ساری رات مصلی تے رب نو راضی کرن ساری رات مصلی تے رب نو راضی کرن تہجد نالے پیارے علی دے بچیاں دا تہجد نال ہے پیارے علی دے بچیاں دا سوہنا کردار علی دے بچیاں دا سوہنا کردار علی دے بچیاں دا دل وچ رکھ لے پیارے علی دے بچیاں دا سوہنا کردار علی دے بچیاں دا کربل وچ صبر کر کے وکھا چھڈیا کربل وچ صبر کر کے وکھا چھڈیا اچائے معیار علی دے بچیاں دا سوہنا کردار علی دے بچیاں دا میرے نبی نے فرمایا جدا میں مولا او دا علی مولا یعنی جدا میں بیلی او دا علی بیلی جدا میں یار او دا علی یار دل وچ رکھ لے پیارے علی دے بچیاں دا سوہنا کردار علی دے آخری شعر فرمائش ہے میرے پتر دی مجھے ایک بندے نے پوچھا مولوی صاحب تسی حسن حسین دی شان بیان کر دے ہو اہل بیت دی شان بیان کر دے ہو یہ مشن تساں جڑا پکڑیا ہے ایک گل دا جواب دیو کہ تہاڈا یزید دے بارے کی خیال ہے میں کہا تانوں یزید مبارک مینوں حسن حسین مبارک میں کہا تو یزید دی وکالت کر قیامت والے دن دے نال ہوویں میں حسن حسین دی شان بیان کراں گا قیامت والے دن انہاں دے نال کہندا گل کیویں کیتی میں کہا میری اپنی محبت تو میری محبت دا شریک ہے میری محبت اہل بیت دے گھرانے نال ہے میری محبت نبی دے صحابہ نال ہے میری محبت محبوب نال ہے اللہ نے اعلان کیتا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ اعلان کر رہا ہے میرے نبی نال پیار کرو اور میرا نبی فرما رہا ہے میرے اہل بیت نال پیار کرو کیوں جی میرا نبی فرما رہا ہے میرے اہل بیت نال پیار کرو انہوں میں جواب دیتا میں کہا سن کوئی جلدہ تے جلے میں جلاواں گا میں تے رتبے حسین دے سناواں گا کوئی جلدہ تے جلے میں جلاواں گا میں تے رتبے حسین دے سناواں گا میں تے رتبے حسین دے سناواں گا حسین یارو میری اکھیاں دا نور حسین یارو حسین یارو میری اکھیاں دا نور حسین یارو میری اکھیاں دا نور حسین یارو میری اکھیاں دا نور حسن میرے دل دا سرور او جیڑا مندا نہیں انہوں میں مناواں گا میں تے رتبے حسین دے سناواں گا جڑے جڑے اس گھرانے نال پیار کرنے والے صحابہ نال پیار کرنے والے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سنا دینا اے بھئی گل سنو کھانا کھا کے آپ جانا ہے انشاءاللہ. آپ نہ بھی آکھیے تے نہ کھا کے جانا. ہاں بالکل ویکھے نا جیسے کھواواں گے. اور ایک ایسا لنگر ہے جڑا اللہ دی ذات خاطر کیتا گیا. ایک ایسا لنگر سنو جتھے ذکر ہو رہا ہے نا اللہ اور اللہ دے رسول دا, اللہ دی قسم آسمان تو فرشتے بھی آ کے سن دیں. اور سنیے ہاں ٹھیک ہے ٹھیک ہے. عظمت ماں دے حوالے دے نام عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تاہر دن دیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تاہر دن دیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تاہر دن دیاں نے دعاواں ماں دیاں تاہر دن دیاں نے دعاواں ماں دیاں. لال پیارا جب تک گھر نہیں آمدہ لال پیارا جب تک گھر نہیں آمدہ رہن بوئے تے نگاواں ماں دیاں رہن بوئے تے نگاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تاہر دن دیاں نے دعاواں ماں دیاں تاہر دن دیاں نے دعاواں ماں دیاں. دو جگ اندر جے تو سکھ چل تکبیر عظمت والدین شان والدین. سنیے دو جاگے اندر جے تو سکھ چان دساں عمل تو کر کی لیا کر تیرے حال دے وچ ماں پیو روے راضی اسے حال دے وچ تو ہی لیا کر. تے اونچا بول نہ ماں نال بول بیٹھی انہاں دے سامنے لباں نوں سی لیا کر. جے تینوں سکون دی لوڑ ہووے پیر دھو کے انہاں دے پی لیا کر. عظمتاں کی سناواں ماں دیاں تاہر دن دیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں تاہر دن دیاں نے دعاواں ماں دیاں تاہر دن دیاں نے دعاواں ماں دیاں. رو پائے پیارے پیغمبر مصطفیٰ رو پائے پیارے پیغمبر مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں یاد جد آیا وفاواں ماں دیاں یاد جد آیا وفاواں ماں دیاں عظمتاں کی
بولو تے صحیح اچھی بولو شما سنو ہاں جی اندے سنا دے دن ہے شرد سجدے کر کر کے میرے نبی نے رب نو منا لینے ایکو شعر سناواں گا دل ہے شرد سجدے کر کر کے میرے نبی نے رب نو منا لینا ساڈے جیاں سب گنہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا جدو کل نبیاں نے نہ کرنی جدو کل نبیاں نے نہ کرنی میرے نبی نے اودوں ہاں کرنی میرے نبی نے اودوں ہاں کرنی سب نبیاں مل میرے آقا نو اپنا سردار بنا لینا سب نبیاں مل میرے آقا نو اپنا سردار بنا لینا اٹھ کو سردار ایک حوضو سی اٹھ کو سردار ایک حوضو سی جتے سونا جلوہ فروزو سی جنوں مل گیا جنہیں پی لیا جنوں مل گیا جام کے کوثر دا میرے رب انہوں اپنا بنا لینے میں پڑھے جنت بہت سونی پر اس دن اس دے عروج سی جس دن یارو میرے آقا نے سن یاران ڈیرا لالن آخری شعر تو میرا سلام ایک نواں شعر سن لا پھر کدے سنا مانگا نواں شعر ہی یار وہ تک کئی بار سنیا سنو جی میں جودیانو کانو مارنا ہے کدے زندگی یاد رکھ سو یہ پہاڑی بولی چھے تے میں تو آڑے سامنے آج پڑھنے لگا وچ پنجابی مکس کر کے کیوں جی شاہ جی یہ جتنا بھی ٹائم لگا نا یہ دا سباب تینوں بھی لبنا ہے کہ میں تو بس کر دیتی سی ہے زیادہ کلام ادھا گھنٹہ تو لوایا ہے یہ اللہ قبول کر لے جی میں جودیانو کانو مارنا ہے یہ کر موئے ہوئے نہیں تو جیوان جوگا ملیا روا نو کیوں تو نہیں کھیڑنا ہے یہ کر بچھڑے نہیں تو ملان جوگا دوے آئے سوالی نو کیوں چڑکنا ہے یہ کر پلیوں خیر نہیں پان جوگا منظور میاں بدیاں بند کر دے یہ کرنے کیا نہیں تو کا مان جوگا سنی ستا اٹھ کے کوئی نہیں خوش ہندا بڑے ستے جگا کے میں ویکھے آئے توتا جدوں بھی چھڈیے اوئے اٹھ جاندا بڑیاں چوریاں
वफादार यारो टुकर सुक्का नहीं पा के वेख्या है दर मालक दा ओ नहीं छड़दा कई बार तरा के वेख्या है जिंदगी रही फिर मिलांगे ना रही दुआ कर छड़े करोगे कि नहीं आइंदा प्रोग्राम यजदानी सीडी सेंटर तो मिल जाएगा। शाह साहब को एक मेरे भाई हो रहा है इन्होंने को मिल जाएगा। अहबाब वास्ते खाने का वसी इंतजाम है। मेरी मावा और बहना दोस्त अहबाब कोई खाने तो बगैर ना जाए। दुआ करनी है तो बैठ जाओ वगरना सुभानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका व अतूबु इलैक। सारे साथी बाहर बैठन इतने मस्जिद के अंदर नहीं बाहर इंशाल्लाह मस्जिद के सेहत खाना मिलेगा।